عاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سب پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعثی تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد قدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمیدی اس آیت مبارکہ دے اندر انہاں لوگوں دی عظمت اور انعام دا ذکر فرمایا کہ جڑے اپنے مالک دے ہی ہو جاندے نے خالق کائنات نے انہاں لوگوں دی صفات اور انہاں لوگوں دی عظمت اور انہاں دے انعام دا ذکر اس آیت پاک وچ فرمایا ارشاد فرمایا لہم ما یشاؤون عند ربهم ذالک جزاء المحسنین ان جتے خالق کائنات کافر دے دعا نو بھی سند آئی ہر ایمان والے دی اے ایمان دا جزے کہ اللہ کریم سوہاڑیاں دعاواں نو سند آئی بلکہ رب العزت نے خود ارشاد فرمایا ادعونی استجب لکم فرمایا میرے کلو دعا کرو میرے کلو منگو میں تہانو عطا کراں ایک خالق کائنات دی عادت مبارکہ آئی رب العزت دی اپنے مخلوق نال پیار تے رحمت ہے کہ اللہ دا بندہ جدو بھی اللہ کلو منگ دے اللہ نو عطا فرما دے مگر یاد رکھئے گا کہ دعا دے ایک اہم چیز ہے کہ بزرگان دین ارشاد فرماتے ہیں کہ جتنا کسی نو قرب الہی ہے جتنا کو رب دے زیادہ نزدیک ہے اللہ او دی دعا نو اتنا ہی جلدی قبول فرما لیتے دعا دی قبولیت
انسان دے قرب پروردگار دی دلیل ہے جتنا کو مالک دے قرب چے اتنی ہی او دی دعا اللہ قبول فرما دے مگر اس آیت مبارکہ دے اندر اللہ والے دا اللہ نے ذکر فرمایا تے انعام کی عطا فرمایا میں پڑھا قرآن بھائی میں تو جو پہلے دس دے اور میں نہ دساں تے میرا گزارا نہیں ہونا اج میرا جی کردہ سی پیا 5-6 سال گزر گئے اج میں تفصیلاً اس در اقدس دی بات کراں جس در اقدس دے زمانے دے 72 گدیاں والے تے بڑے بڑے اولیاء تے بڑے بڑے صوفیاء تے بڑے بڑے علماء تے بڑے بڑے بادشاہ جس در اقدس دے آ کے جھک کے تے ولی بن گئے وہ آستانِ عالیہ جدا نام چورا شریف ہے آج میرا جی کردہ میں اپنے بابے دی عظمت شان عرض کراں آپ گرامی قدر حضرات اللہ کریم نے عام بندے دے بارے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا اللہ نے رجا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ پروردگار نے فرمایا جڑا بھی میرا بندے پوچھے کملی والیا کہ رب کتھے بے اللہ نے ارشاد فرمایا کملی والیا تیرے کول سوال کر دینے رب کتھے بے فرمایا انی فانی قریب پروردگار نے فرمایا کملی والے فرما دے میں نیڑے ہاں میں قریب عرض کی دیا لیکن قریب ہے اللہ نے فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ پروردگار نے فرمایا میں شارگ دے بھی نیڑے ماں عرض کی دیا لیکن کو نیڑے میں فرمایا اجیب دعوت الداعِ اذا دعان پروردگار نے فرمایا جدو بھی میرا بندہ میں نو پکار دے نہ دی پکار سننا مائے فرمایا جدو بھی بندہ بولا دائے نہ دیا پکاران سننا مائے جدو آئی ولیاں دیواری آن بندے واری فرمایا میرا بندہ پکارے میں سننا مائے جدو ولیاں دیواری آئی فرمایا لہم یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین پروردگار نے فرمایا تو تے ہاتھی اٹھاویں اپنے لب ہلا کے دعا مانگے میں قبول کراں فرمایا جنہ دی یاری میرے نال لگ جاندی ہے انہاں نو ہاتھی اٹھان دی لوڑ کوئی نہیں لب ہلان دی لوڑ کوئی نہیں فرمایا او دل وچ ارادہ ہی کر دینے مالک پورے کر دے دا اللہ اکبر جڑے او دل وچ ارادہ ہی کر دینے تے مالک انہاں دے ارادے اچھا بولو مالک ارادے پورے کر دیندہ ہے میاں محمد بخشنے دا ترجمہ فرمایا اچھا بولو جی سبحان اللہ جلدی جلدی چورہ شریف چلیے بھائی اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سچے مرد صفائی والے سچے مرد اس تو پچھلی آیت اللہ نے سچیاں دا ذکر فرمایا اللہ نے رجا فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون
تکون. پچھلی آیت وچ اللہ نے سچیاں دا ذکر فرمایا کہ نال ہی فرمایا دل چ ارادہ کر دے. تے میاں صاحب کتھوں گل شروع کیتی پچھلی آیت عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں اے مولا پاک منیندہ ہو اے پکی خبر آسانو مولا پاک منیندہ ہو اے پکی خبر آسانو. آؤ نوجوانوں میں انہاں لوگاں دا ذکر چھڑن لگا جڑے اپنے دل وچ ارادے کر دینے اللہ انہاں دے ارادے بھی پورے فرما دیندا ہے. اللہ فرماتا میں تیری دعا قبول کراں یا نہ کراں. فرمایا اے میریاں مرضیاں نے پر او نے جڑے دل چ ارادہ کر لیندے نے اللہ فرماتا دوسرے لوگاں دیاں دعاواں چاواں قبول کراں چاواں میں نہ کراں. اللہ فرماتا اے دلاں چ ارادے کر دینے کم نہ بھی کرنا ہوے اے ارادہ کر لین رب پورا کر دیتا. نہ بھی کرنا ہوگا تقدیر وچ نہ بھی لکھیا ہوگا. ہاں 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 تقدیر وچ نہ بھی لکھیا ہوے رب انہاں دے ارادے ویکھ دے. اللہ فرماتا دوسرے لوگاں والی مرضی ہے میری اپنی پر جدو آج بچ ولی دا معاملہ اللہ فرماتا ارادہ کر لیں تے رب پورا کرے ہی کرے. تائیوں میرے نبی نے فرما کچھ پر گندہ حال لوگ انج دے بھی تو ہاڑے دروازے تے آ جاندے نے کہ لباس ویکھ کے انہاں دے پھٹے لباس انہاں دی زلفاں انہاں دے بالاں تے دھوڑ ویکھ کے تسی انہاں لوگاں کولوں نفرت کر دیو. پر سرکار دو عالم دی حدیث پاک دا مفہوم ہے میرے آقا نے فرمایا رب دے بارگاہ وچ انہاں دا حال ہے ہوندا ہے کہ جو انج کر کے قسم چک لن رب نو بھی انہاں دی قسم پوری کرنی پہ جاندی ہے. انہاں دا حال ہے ہوندا ہے. گرامی قدر حضرات انہاں لوگاں وچوں میں اج چورا شریف دے بزرگان دین دا تھوڑا جا ذکر کرن لگا. سارا تے میری اوقات نہیں ہے بس حق غلامی ادا ہو جائے. خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت بر صغیر دیاں 72 گدیاں دا پیر خانہ تاجدار چورا شریف نقشبندیاں مجددیاں دا مین ہیڈ آفس تاجدار چورا شریف حضرت خواجہ خواجگاں بانی چورا شریف حضرت خواجہ نور محمد تیراہی ثم چوراہی رحمت اللہ علیہ او افغانستان دے شہر تیراہ بچو چلے تو چورا شریف پہاڑاں دی وادی بے آب و گیا میدان ہے جتھے آ کے بابا جی نے ڈیرہ لا لیا تو اس بارگاہ اقدس نو چورا شریف بنا دیتا. اس ویرانے نو انج دا چورا شریف بنا دیتا کہ زمانے بھر دے اولیاء پھر اس چورا شریف ور فیض لین واسطے بابا جی دے قدمہ وچ جا رہے. پھر کدے تسی ویکھو گے پیر جماعت علی شاہ محدث علی پوری کدے تسی ویکھو گے پیر جماعت علی شاہ ثانی ننگے پیری چورا شریف دی گلیاں وچ پھرنا اپنے آپ تے ناز کرنا سمجھ دینا. کدے پھر تسی ویکھو گے باولی شریف دا تاجدار حضرت خواجہ خواجگاں خواجہ خانے عالم رحمت اللہ علیہ چورا شریف دے تاجدار دی بارگاہ وچ قدم چمنا اپنے آپ تے ناز پہ کر دینے. کدے تسی ویکھو گے آسیال کور دی نگری دا تاجدار خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت اور اج بھی تسی جا کے ویکھو تے فیض بابا جی اونجی پہ بن دینے. پیر سید فیض الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ آل مہاروی آپ دے ابا و اجداد جا کے اج بھی ویکھو چورا شریف دا لنگر ہی اتھے بھی وڈیا جا رہے
حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فیض چورا شریف دے وڈے آ جا رہے پامے موری والا ہوئے تے پامے موڑے والا ہوئے ہیں سارے بابے چورے والے دے غلام نے کو غلام نے تے کو غلامہ دے غلام نے فیض لنگر سارا بابے چورے والے دا وڈے آ جا رہے ہیں او خواجہ نور محمد تیراہی رحمت اللہ علیہ سمت چوراہی نے آپ دی بارگاہ اقدس دے اندر آپ دے مرید خاص مستری جان محمد دا نام ہے میں چند کرامات بابا جی دیا سنانی ہیں کہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر اسانوں مستری جان محمد آپ دے غلامہ بچو سی ایک دن اپنے گھر دا سارا سامان کٹھا کر کے چورا شریف آ گئے تے بابا جی نے بے کیا گھر دا سارا سامان لے کے مستری جان محمد نو پوچھیا کیوں آئے ہو عرض کی تھی لاجپالا میرا پتر ہی کوئی نہیں عرض کی تھی لاجپالا میری نسل ہی کوئی نہیں جاری ہونی تے سونے میں سامان کی کرنا ہے میرے مرن دے بعد پتہ نہیں میرے سامان دا کی بنے گا ساری جائے داؤں دلہ کے بابا تیری بار گچی آگیا ہوئے حضرت بابا جی سرکار خواجہ نور محمد چورائی رحمت اللہ علیہ دی کفیت بدل گئی آپ نے مستری جان محمد والے بیکھیا فرما کی لینا آئے عد کی دل پالا سامان ہی رکھنا آیا بابا جی فرمان لگے پریشان نائیو فرمایا تو کہنا تیری نسل کوئی نہیں فرمایا میں تینوں کہنا ہوا اللہ نے تینوں 2 پتر دینے نے ایک بیٹی دینی ہے اللہ نے 2 پتر دینے نے ایک بیٹی عطا کرنی ہے وڈے پتر دا نام سلیمان چھوٹے دا نام غلام محمد رکھ دیویں اپنی بیٹی دا نام عائشہ رکھ دیویں وڈا پتر جلدی مر جائے گا مستری جان محمد صبر کرنائی نوجوانوں پھر زمانے دی نگاہوں نے بیکھیا او جڑا بے اولاد سمجھ کے سامان چھڑن آیا ہو اللہ نے 2 پتر عطا کیتے ایک بیٹی عطا کیتی وڈا پتر بھی جلدی فوت ہویا بیٹی تے بیٹے نو اللہ نے لمبیاں عمراں دتیاں تے مستری جان محمد بھی نو ہی کہنا پیا بندے رب دے اے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے اے نظر کر کے تقدیر نہیں بھائی جے تُسا میرے بابے دے نا تے نہیں بولنا تے میں تو اڈا کی کرنا اچھا بولو گیا رل کے پڑھ لئیے بندے رب دے نظر کر کے تقدیر رب کعبہ دی قسم بدل جندے حدیث پاک چاہندہ لا یرد القضاء الا الدعاء تقدیرہ نہیں بدل دیاں پر دعا کرنے والا کوئی ہوئے تے تقدیرہ بھی بدل دے رہا ہے تو سارے مل کے پڑھئے بندے رب دے نظر کر کے تقدیر گونج پا دیو بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے نوجوانوں کی میں تقدیراں بدل دیاں نے اے تے بابا جی چورا شریف والے نے یہ تو خواجہ نور محمد تیراہی نے نا بانیے چورا شریف توجہ رکھے میں آپ گواہ میں اس واقعے دا اور بندہ آج بھی موجود ہے میں ملا سکنا میرے پینڈ دا بندہ ہے محمد اقبال دا نام ہے کپڑے دا کاروبار کر دے کہ میں نے کہنے لگا سی صاحب تہاڈے والد گرامی نے میری جوانی وچ تہاڈے پیراں دا مینوں مرید بنایا سی میرے کول بیٹھ کے واقعہ سنا لگا میرے حضور شیخ کامل میری جان میرے ایمان میری ہر چیز دنیا قبر حشر اندر مالک اور نگہبان میرے سائیں حضور تاجدار چورا شریف پیر سید محمد کبیر علی شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ کہنے لگا سی صاحب اللہ نے مینوں پتر عطا فرمایا تے
حضرت صاحب قبلہ رائے پور تہاڈے والد گرامی نے جلسے تے بلائے تے آپ تشریف لے کے آئے کہندے بیعت میں ہویا سا پر ملیا کدے نہیں سا تے جدو میں حضرت صاحب قبلہ تشریف لے کے آئے تے میں عرض کی تھی حضور اللہ نے میں پتر عطا فرمایا تے حضور پتر دا نام رکھ دیو بیٹے دا نام رکھ دیو تے حضرت صاحب قبلہ حضور نے دو نام دسے تے آپ نے ارشاد فرمایا ان دوواں چوں جیڑا مرضی رکھ لو توجہ رکھیا دو نام دس کے ارشاد فرمان لگے کہ اقبال ان دوواں چوں جیڑا مرضی نام رکھ لے تو کہندا حضور میں عرض کیتی لجپال پتر ایک تے نام ہی ایک ہی دسو اپنی مرضی دا دسو تے حضرت صاحب قبلہ نے ارشاد فرمایا چل اقبال دوویں رکھ لے اے دا نام اے رکھ لے تے اگلا آوے گا او دا نام اے رکھ دیویں کہندا اسی صاحب ویکھ لو اللہ نے مینوں دو ہی دیتے دو ہی عطا فرمائے نے اور میں کدی بات عرض کرا میرے کول بے شمار الحمدللہ بے شمار میری گنتی وچ نہیں ایسے واقعات نے 12 ربیع الاول شریف ان قریب رات آن والی ہے اور اج بھی 12 ربیع الاول شریف حضور تاجدار چورا شریف دی بارگاہ چ لاہور ہنجروال میرے سائیاں دے ڈیرے تے سرکار دو عالم دے میلاد شریف دا جڑا کیک کٹیا جاندا ہے 1163 پاؤنڈ دا کیک اج بھی جڑے بے اولاد لے کے جاندے نے اگلے سال پتر ہی لے کے آندے نے اور میں ممبر رسول تے بیٹھا اج تک میں اپنی زندگی چ جس نو کیک لیا کے دیتا ہے وہ سارے بے اولاد اج صاحب اولاد نے ایک کرم ہے میرے سائیں دا دینا اللہ نہیں ہے مگر اللہ والے تقدیرہ کی میں بدل دینے ایک قرآن دے فیصلے نے میں ایویں نہیں آخرے آکے بندے رب دے نظر کری کے تقدیر نانا بھائی ہاتھی بلند کر کے سارے پڑھو بندے رب دے نظر کری کے تقدیر جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولو بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر مظفر آباد ابراہیم نامی بندہ کشمیر تو جڑیا چورا شریف بابا جی سرکار خواجہ نور محمد دی بارگاہ وچ آیا بیٹیاں سوال کر دے کہنے لگا بابا جی دسو قسمتاں بھی بدل سکدیاں نے کہ نہیں حضرت بابا جی سرکار بجد چ آ گئے آپ نے فرمایا بدلتے جاندیاں نے کوئی بدلن والا ہونا چاہیے تقدیراں بدل جاندیاں نے کوئی بدلن والا بھی ہونا چاہیے کوئی ابراہیمی نامی کشمیری بندہ جب واپس کشمیر وال ٹرے نا تے بابا جی حضور نے اتنے فرمایا جے ابراہیم بیٹا یہ تقدیر دا مسئلہ سمجھ چاہ جائے تے ایک باری حاضری ضرور دے بھی یہ تقدیر دا مسئلہ سمجھ آ جاوے تے حاضری ضرور دے بھی اے ابراہیم کشمیری کہندا جڑے ویلے میں کشمیر اپنے کر گیا ادھا ایک بھائی اپنے 55 جو گم ہو گیا سی اے ابراہیم اجے کشمیر واپس گیا ماں کہن لگی وے پترا مبارک ہوئے او جڑا تیرا بھائی گواچ گیا سی وہ واپس آ گیا ہے ایک کہندے مانو پوچھیا بھائی کتھے رہا ہے اسی تے تینوں مردہ سمجھ بیٹھے سا پتہ نہیں کہ مر گیا ہے کہن لگا میں ہندوستان دے اندر ایک ہندو دی دکان تے کم کردہ سا اچانک ایک لمبیا دیاں زلفاں والا بابا آیا مینوں کن تو پھڑ کے کہن لگا مسلمانوں کے کافران دیاں نوکریاں کرنا ہے چلے اماں پیوٹی کام کر دیا چل
نال ماں پیو ڈیکا کر دیا کہندا میں آنکھ کھولی اپنے گھر دے دروازے دے سامنے کھولوتا وا او ابراہیم نے اپنی ماں تے بھائی نو نال لیا چورا شریف والا دور دا یار کہندا بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے او لکھی ہوئی قلم والی تحریر بدل دے لہم ما یشاءون عند ربہم اللہ فرما جو اے چاند انہاں دے رب کو لینا واسطے وہ موجود اللہ ہوئی عطا فرماتا جو اے اپنے رب کو لمگ دینے گرامی قدر حضرات حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ تبلیغی دورے تھے چورا شریف تو آپ تبلیغی دورہ کر کے تھے واپس تشریف لے کے جا رہے چورا شریف دریائے اٹک دا کنارہ مغرب دی نماز دا ویلا اثر تا مغرب حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ نے قرآن مجید دا درس ارشاد فرمایا تے 15ویں سپارے دی پہلی آیت پاک سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى ادھی تفسیر بیان کی تھی کہ حضور علیہ السلام دے معراج شریف تے آپ نے دلائل ارشاد فرمایا آپ دے درس قرآن مجید کے بعد نماز دی لوگ مریدین پہ تیاری کرتے ہیں کہ ایک غیر عقیدے والا شخص آپ دی بارگاہ وچ آ کے عرض کردا اللہ جپال تساں حضور دے معراج شریف تے دلیلاں دتیاں نے مگر میرا ایمان پختہ نہیں ہوندا کہ نبی کریم علیہ السلام کیویں ایک آن دی آن وچ عرش تو پار چلے گئے حضور بابا جی سرکار نے فرمایا کہ نماز پڑھو اس تو بعد گل کر لو جڑے ویلے سارے وضو کر کے آگے نماز دی تیاری ہوئی تے آپ دی معمول سی کہ آپ دے قافلے دے اندر ہر کام دی ڈیوٹی لگی سی کسی نہ کسی دی نماز پڑھاواں دی ڈیوٹی افغانستان دے ایک بہت بڑے عالم دین سی نماز پڑھان دی ڈیوٹی انہاں دی پر اج جدوں کتارا بن گئی نا تے صفاں سیدھیاں ہو گئی تے بابا جی سرکار فرماتے ہیں اج نماز میں آپ پڑھاواں گا آج فقیر آپ نماز پڑھاوے گا مصلی سے کھلو کے فرمان لگے علماء دینوں کو زیر زبر دی شاد مادی غلطی ہو جائے تو برداشت کر لے آجائے آپ جڑے بلے مصلی سے کھلو سامنے دریائے اٹک پہ چل دے نماز واسطے کتارہ بڑھ گئی صفحہ سیدھیاں ہو گئی بابا جی درگار مصلی سے کھلو کے کہنے لگی اللہ اکبر اللہ اکبر کرتا جڑے ویلے نماز دا شروع آغاز ہویا بابا جی نے پہلی رکعت اندر اوہی آیت پاک پڑھی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير پہلی رکعت جی آیت مبارکہ نو پڑھیا دوسری رکعت سورہ علم نشرہ پڑھی جڑے ویلے سلام پھیریا نمازی بھی حیران نے او پوچھنا والا بھی حیران ہے جدوں نماز شروع کیتی ہے دریائے اٹک سامنے میں سلام پھیریے دریا پیچھے میں نماز وچ بابا جی نے دریا پار کرا دیتا فرمان لگی ہوئے بیلیا کہ محمد فقیر انج دریا پار کرا سکتا ہے پھر کملی والا بھی عرشوں پار جا سکتا سبحان اللہ
فرمایا جو دے فقیر ہیں جو پار لنگا سکتے ہیں میرا جی کرنا میں خواجہ غلام فرید کوٹ مٹھن والے کو لٹر جاؤں جو اچھا بولو سبحان اللہ خواجہ غلام فرید فرما دلیں عملہ والے عملہ والے عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے پر پہ عملے روتے کھاندے غلام فریدہ اڈبن نہیں دیں دے ہندے کامل پیر جنانے غلام فریدہ ڈبن نہیں دیں دے ہندے کامل پیر جنا دے نوجوانوں سیال کوٹ دے رہنے والے قرب و جوار تو تشریف لکے آنے والوں یہ خاندان ہے جس دے ایک ایک فرد میں ذکر چھیڑا نا تے یقین کرو ولایت دے دریا تے سمندر بہ جان دے یہ تے حضرت خواجہ نور محمد چراہی رحمت اللہ علیہ آپ دے 4 بیٹے ہیں بچوں اللہ کریم نے جنہاں سب تو زیادہ فضیلت عطا فرمائی تے جنہاں فیضان چراہی نو پورے بر صغیر پاک و ہند اور پورے عالم کے اندر پھیلا دیتا وہ حضرت بابا جی سرکار حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ حضرت خواجہ نور محمد چراہی رحمت اللہ علیہ سمہ چراہی دے بیٹے حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ کی مقام ہے کہ آپ جدو ماں دی گود میں چاہے تو دودھ نہیں پی رہے آپ دے دادا جی حضرت خواجہ امام الاولیاء تاجدار نقشبندیت حضرت خواجہ فیض اللہ چراہی رحمت اللہ علیہ دی بارگاہ چند کی تھی کہ حضور بیٹا دودھ نہیں پی رہے پوتے نے اٹھا کے نہ تے فرمان لگے اے تے اپنا حصہ ہونے مانگی جاندہ ہے اپنی زبان مبارک حضرت خواجہ فقیر محمد دی دہن مبارک رکھی دیر تک چوس دے رہے خواجہ فیض اللہ رحمت اللہ علیہ نے فرمایا کہ اے میرا او لال ولایت نگری دا شہنشاہ ہوئے گا ارشاد فرمایا کہ دی آلت دی اولاد دی نسل دی اندر اور اے دے تو فیض یاب ہو کے بے شمار زمانہ اکتساب فیض کرے گا ولایت دی منزلہ طے کرے گا ارشاد فرمایا 70,000 ولی یہ کل فیض حاصل کرنگے گرامی قدر حضرات وہ حضرت خواجہ بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ چورہ شریف دے آستانے دا شہنشاہ آج بھی کدے چورہ شریف ضلع اٹک دے اندر جاؤ تے اس چورہ شریف دی چھوٹی جی بستی ویکھو تسی ویکھ کے حیران ہو جاؤ گے وہ پتھریلی زمین وچ ایک چھوٹی جی بستی چند گھر نے جن دا نام چورہ شریف ہے تو اس چھوٹی جی بستی وچ رہن والے پوری کائنات بادشاہی پہ کر دے ہیں پوری کائنات بادشاہی کر دے ہیں وہ چورہ شریف دیاں گلیاں جتھو وقت دے قطب تے غوث تے عبدال اپنے جوتے تے جوڑیاں اتار کے تے پھر نہ فخر محسوس کر دینے وہ چورہ شریف دی گلی جتھے حضرت بابا جی چورہ شریف والے دے نال حضرت خواجہ پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ ورگے ہاتھ بن کے تے بابا جی دے پیچھے ٹور دیں پیر جماعت علی شاہ صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ ہاتھ جوڑ کے بابا جی سرکار دے پیچھے ٹور دیں ایک جماعت علی بابا جی سرکار دی گھوڑیاں پٹھے پاندہ ہے ہاں جماعت علی پر سیدان دا تاجدار جی دی ڈیوٹی بابا جی سرکار رحمت اللہ علیہ دی گھوڑیاں نو پٹھے پان دیئے تے جی دیاں گھوڑیاں نو پٹھے پان والے جماعت علی شاہ بن جانا ہاں اس بابے دیاں مہور کی شانہ بیان کرا ایک دل پیر جماعت علی شاہ رحمت اللہ علیہ بابا جی دی گھوڑی نو غسل کرا کے لے آئے جڑی گھوڑی تے بابا جی سفر فرما دینے
بابا جی فرمان لگے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آئی عرض کی دی لجپالا مینوں گھوڑے نوان دا والی بڑا ہے بابا جی نے سینے لایا ولایت دیا ساریا منزلہ تے کرا دیتیاں فرمایا تینو گھوڑے نوان دا والے مانو ولی بناون دا والے تینو گھوڑے نوان دا والے تینو گھوڑے نوان دا والے تے مانو ولی بناون دا والے او بابا جی چورے والے کہ حضرت پیر جماعت علی شاہ صاحب ثانی اللہ ثانی رحمت اللہ علیہ گلی بچے گزرے تے بابا جی فرماتے رہے تھے کھلو تے میں ہونے ہی آیا بابا جی 3 دن دے بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب اتھے کھلو تے حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ فرماتے رہے جماعت علی اتھے کھلو تے از کی تے حضور تو سا فرما سے اتھے کھلو تا آپ نو ادا پسند آئی تے بابا جی سینے لاکے نہ تے ولایت دیا ساری مرضلہ تے کرا کے فرماتے نے تو میری راواں چ کھلوتا رہے جا قیامت تک زمانہ تیری راواں چ کھلوتا رہے گا وہ بابا جی دی ایک نگاہ ولایت دیا ساری مرضلہ تے کرا دے اور علی پر سیدہ ہی نہیں اے باولی شریف دا تاجدار حضرت خواجہ حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ باولی شریف والے آپ جب حضور بابا جی سرکار رحمت اللہ علیہ دی بارگاہ وچ حاضر ہوئے نا توجہ ہے جو تے آپ دے گھر دے اج بھی جڑا دروازہ سے مین گئے اتھے ایک چیز لٹک دی سی کمرے وچ جاون واسطے ایک چیز لٹک دی ہے جڑا بھی گزردا دے سر نو چیز لگ دی ہے تے کئی لوگ پوچھنا حضور یہ کی ہے تے آپ نے فرمانا بابا جی چورے شریف والے دی جُتی مبارک ہے اسے جوڑے دا فیض ہے حضرت پیر چنن شاہ صاحب آلو محرم شاہی رحمت اللہ علیہ آپ جدو حضور بابا جی چورہ شریف والے دی حضرت خواجہ نور محمد الہی دی بارگاہ وچ حاضر ہوئے تے لے کے جاؤنا والا کون ہے حضرت ہادی نامدار نتھیال شریف دا بادشاہ پیش کر کے ادا کی حضور شہباز لے کے آئے تو اڈی بارگاہ وچ بابا جی فرمان لگے ہادی نامدار تیرا تحفہ میں نے پسند آئے حضرت پیر چنن شاہ صاحب رحمت اللہ علیہ دے ڈیوٹی لگی لنگر پکان دی 12 سال چورہ شریف دے لنگری بن کے لنگر پکان دے رہے ایک دن حضور بابا جی سرکار نے دیکھا کہ آپ دے نا قمید مبارک پھٹ گئی تے پرانی ہو گئی بابا جی حضور نے اپنا کرتا مبارک تے ایک اپنے جوڑا مبارک جوتی مبارک عطا فرمائی حضرت پیر چنن شاہ صاحب آلو محاروی نے کرتا مبارک تے پہن لیا مگر جوتی مبارک نہیں پہنی کہ میرے پیر دا جوڑا میرے سائیں دے قدمہ لگا کرتا تے پہن لیا تے جوتی مبارک وچ دھاگا پروک نہ تے انج گلے وچ پا لے جی میں لوگ تعویذ پاندے نے اوپر قمیض پہن لئی آپ دا جڑا او بھی کرتا مبارک پرانا ہو گیا نا تے ایک دن حضور بابا جی نے ایک اور کرتا دے کے فرمایا اے اتار تے اے پہن لے آپ نے جدو پرانا کرتا مبارک اتاریا تو لوگ ویکھ کے حیران رہ گئے کہ چنن شاہ آلو محاروی رحمت اللہ علیہ نے اپنے پیر دی جوتی مبارک نو گلے وچ انج پایا جویں لوگ تعویذ مڑا کے پاندے نے لوگاں تے کفیت آ گئی حضور بابا جی سرکار نے اس ویلے پیر چنن شاہ آلو محاروی نو سینے نہ لا لیا آپ دا متھا چم کے تے ولایت دیا ساری منزلہ طے کرا کے نا تے ارشاد فرمان لگے جا چنن شاہ آلو محاروی محمد دے غلام دا غلام ہے یا قیامت تک جڑا تیرے بوے تے آندا رہے گا او دے دکھ بھی مکدے رہن گے بھوک بھی مکدی رہے گی ہاں مکی دی کدی بات چھیڑا حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو چورہ شریف لنگر چورہ شریف دا کھان والے عرس مبارک تے جانا تے مریدہ نو کہنا خالی بوریاں نال لے جاؤ تے جدو چورہ شریف عرس مبارک ختم ہو جانا تے جڑی چورے دے چورے اور روٹی دے چورے اور لنگر دے ٹکڑے جڑے لوگ رکھ جاندے رہنا تے آپ نے مریدہ نو فرمانا اے ٹکڑے تے چورے دے چورے کٹھے کر کے بوریاں بھر لو ایک دن حضور بابا جی ویکھ کے فرمایا جماعت علی ایک ہی پیا کرنا تے عرض کی تیلا جپالا چورے دے چورے لے کے تے علی پور سیدہ جا کے اپنے لنگر دے آٹے وچ مکس کر لینا میرے لنگر چ برکت ہو جاندی ہے میرا لنگر کدے گھٹیا ہی نہیں سینے لا کے فرماتے نے جماعت علی تو کسے کنگال فقیر دا غلام نہیں محمد دے فقیر دا فقیر ہے یا قیامت تک تیرے زمانہ بوئے تے آوے گا دکھ بھی مکدے رہن گے بھوک بھی مکدی رہے گی
اس بات میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی وہی مالی باغ دی اے راکھی کرے دا پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے انہیں تو ہون جے سچے اثر دینی مادہ بیلا پیر جماعت علی شاہ صاحب اپنی امی نو کہن لگی اما جی اجازت ہوئے میں چورا شریف پیرانوں میں لے آواں ماں سیدہ دی پہ روٹیاں پکان دی ہے عرض کر دینے اما جی میں چورا شریف پیرانوں ملنے چلے آؤ تے ماں کہن لگی شاہ جی روٹی کھا کے جایا آجے عرض کی تھی اما جی سفر درادا ہے اجازت دیو تے میں کدھر راہ بھی جو کھا لواں اما تو اجازت لئی ٹورے ٹورے چورا شریف آ گئے چورا شریف جڑا پانی دا نالا ہے جنہیں آج بھی لوگ کسی آنکھ دینے اس کسی تے حضرت پیر جماعت علی شاہ پہنچے ادھروں دور بابا جی سرکار بھی آگئے جڑ ویلے مرشد دے قدم چومے ہاتھ چومے بابا جی فرمان لگے جماعت علی بھوک لگی عرض کی تھی لج پالا بھوک بڑی لگی ہے بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پھر جماعت علی شاہ فرما دینے دارے روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کی ٹھولے آئے بابا جی فرما دینے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دی لج پالا سوچنا گرم روٹیاں کی ٹھوئے آ گئیاں بابا جی فرمان لگے چپ کر کے کھائی جا ایک ادھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں اوہی جا کے لے آیا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سبحان اللہ مالی باغ دی راکھی کردہ اچھا بولو گے راول پنڈی دا بازار سونا جا نوجوان کپڑے پہ رنگے بابا جی سرکار حضور قریب تو گزرے نا تے ویکھیا نوجوان اندروں بھی سونا ہے تے باہروں بھی سونا ہے میرے بابے چورے والے دی نگاہ پہ آگے قریب بیٹھ کے نا تے آپ نے اپنی چنری مبارک دے کے فرمایا لے بچیا فقیر دی چنری رنگ دے تے رنگ درہ پکا جا چڑھا اترے نا آپ قریب بیٹھ گئے تھے وہ کپڑے پہ رنگ دے نا بابے نے ویکھیا نا تے نوجوان نے کہ بابا بڑا سونا ہے ولایت دا نور متھے چکے چمکدا بچہ ویکھ کے کہنے لگا اللہ جپال تسی کی کر دے ہو آپ نے فرمایا جی تسی کی کر دے ہو کہنے لگا بابا جی ویکھ لو میں تے لاریاں کپڑے رنگ ناواں نوجوان کہنے لگا بابا جی تسی کی کر دے ہو فرمایا تم بھی للاری ہیں میں بھی للاری ہیں نوجوان رونگی نلوے کے کہنے لگا بابا جی کی رنگ دے ہو فرمایا تو کپڑے رنگنا میں دل رنگنا چنری رنگ کے نوجوان نے دیتی کہنے لگا بابا جی لے جاؤ اس نوجوان دا نام حافظ عبدالکریم ہے بابا جی نے چنری موڈے تے رکھی آپ ٹور پہ نوجوان کہنے لگا بابا میں بھی رنگ چاڑے ذرا تو بھی چاڑی جاؤ آپ نے موڑے کے بیکھیا تے ولایتیاں سوریاں منگلہ تے کرا کے فرمایا جا بیلیا اکڑے کپڑے رنگ داس ہیں ہن دل رنگیا کپڑے رنگ داس ہیں ہن دل رنگیا کر وہ اج بھی دل پہ رنگ دا او راول پنڈی عیدگاہ شریف دا تاجدار حضرت حافظ عبدالکریم رحمت اللہ علیہ اے ہوئی جے
جنہوں بابے دی ایک نگاہ نے کپڑیاں دے للاری تو دلان دا للاری بنا دیتا کسی عرض کی تھی لاجپال لوگ محنت کر کے تسبیحاں کھڑکا کے مسلیاں تے بیٹھ کے تے راتاں جاگ کے اے مقام لیندے نے انہوں ایکو نظر نہ لی ایکو نظر نہ لی تے بابا جی سرکار فرما لگے محنتاں او کر دے کنگال جنہ دے ماپے محنتاں او کر دے کنگال جنہ دے ماپے جنہ نو ملے رج کھان او کیوں کرن سے آپے فرمایا سی محمد فقیرہ ایکو نگاہ نل جڑا ولایت دے عظمتاں تے پہنچا دے وے انہوں چورہ شریف دا بادشاہ کیا جا رہا ہے نوجوانوں یہ او چورے دا لڑا ہے میں دوسرے دی کی سناواں ہڈ بیتی سنا دیا اچھا بولو گے کریم دے جوڑیاں دا احسان ہے اج زمانہ میں نو کہندے کیاسی صاحب ایڈی چھوٹی عمر چینہ مرتبہ اینی عزت اینہ مقام اینہ نام اینی شہرت کہ سال سال پہلے لوگاں نو ٹائم لینا پہندہ تے پھر بھی نہیں مل دا یہ بٹ صاحب ماڈرن ساؤنڈ والے یہ بھائی مووی والے عثمان قادری صاحب مدینہ ویڈیو والے میں نو تنی خبر میں نو یہ دس دینے کہ آسی صاحب تو ہاڑا تے نمبر بند ہے کہ تُسی فون آن نہیں کر دے مگر انٹرنیٹ تے سا توڑیاں تقریر اپلوڈ کیتیاں نے تے پوری دنیا بچو کوئی ملک ایسا نہیں جتوں فون نہیں آن دے ہر بندہ ایک کوئی گل پوچھ دے کہ آسی صاحب دا ٹائم چاہی دے یہ کتھے ملن گے میں بھی جدو کدے کدے انٹرنیٹ پہ بیٹھ کے سرچ کرنا اور میں حیران ہو جانا لوگا دے کمنٹس پڑھ کے اور اتنی تقاریر میں نے پتہ ہی نہیں کہ کنی ہزاران دی تعداد تقاریر اپلوڈ ہو چکی ہیں اور کون کر دے یہ نبیلیاں دی بھی مہربانی ہے کہ لوگاں واسطے آسانی پیدا کر دینا رات بھی کل لاہور میرے کو ایک دوست سوال کرنے لگے کہنے لگے ایسی صاحب میں پوچھنا چاہ رہے ہیں کہ میں خطیب ہاں مگر میرا گلہ تھک جاندہ ہے میں نے کو نسخہ دیو کہ تو آڑا گلہ نہیں کدے تھک دا اتنا بیان کر دیو جگراتا بھی یہ روز اتنے طویل سفر بھی کر دیو انہیں بیان آیا تقریرہ کر دیو تو آڑا گلہ نہیں تھک دے دی وجہ کی کچھ گر دیو میں اکھیا علماء دین تشریف فرماؤ میں سچی دساں رب کعبہ دی قسم میں میرا کمال کوئی بھی نہیں میرے نال رہن والے دوستان پوچھ لو میں کدے گلے واسطے کوئی پرہیز نہیں کیتا کسے قسم دا کوئی کدے پرہیز نہیں کیتا نہ میں کدے آج تک گلے واسطے کوئی دوائی کھا دی دوست پوچھ دینے وجہ کی تے میں کہنا وجہ ہے کہ جدو میں چھوٹا جیسا میں پرائمری کلاس پاس کی تھی کہ میرے والد گرامی حضرت علامہ مولانا محمد لطیف آسی سیالکوٹی رحمت اللہ علیہ خطیب پاکستان میں نے انگلی نہ لا کے تے سیالکوٹ کلے تے لگے سیالکوٹ کلے تے اس دورے چک میرج حال سی جدہ نام سی گرینڈ ہل میرج حال بڑا مشہور سی وہ بھی ساڑھے پیر پائی سان سالانہ ملا شریف دا تھے جلسہ کروان دے سان تے حضور قبلہ عالم میرے شیخ کامل تاجدار چورہ شریف تشریف لکے آئے میں نے یاد ہے وقت جدو آپ باہر تشریف لے کے جلسہ گاتو آ رہے تھے میرے والد گرامی نے منو پیش کر کے نا تے حضرت صاحب قبلہ حضور سائیہ دی بار کا چرد کی تھی لاجپال میرے 3 بیٹے نے یہ میرا درمیان والا بیٹا تے میرا جی کر دے کہ انہوں میں عالم دین بناواں تے میں اپنی جگہ تے اپنی اولادی جو انہوں رکھاں اپنا جانشین بناواں اس ویلے میرے سائیں حضور نے میرے سار تے ہاتھ رکھ کے میرے والد گرامی وال بیٹھیا تے آپ نے بڑے وجدانی عجیب کیفیت سی تے آپ نے ہاتھ رکھ کے فرمایا آسی جا تیرے پتر نو زمانہ ویکھے گا جا تیرے پتر نو زمانہ ویکھے گا اور پھر میرے سائیں حضور نے جڑے الفاظ ادا فرمائے آج بھی یہ جڑے خوشبو کھلارن والے نے انہوں نے پوچھ لو یہ بھی گواہ نے اس چیز دے چند سال پہلے آج بھی میں لوگ پوچھنے آسی صاحب دنہ بیچی اٹھے گئے ہو ویندیاں یہ وجہ کی ہے ہاں یہ عروج کی میں مل دیں پورب کلیر پسرو روڈ تے گاؤں یہ سائیں دا پینڈ جڑا خوشبو کھلار دا اسے جلسہ گاتے میں شیر بابا بلے شاہ دا پہ پڑھ دا ساں
عشق کردا سدا اپنی مرضی دے کام نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا ویکھدا اس ویلے حضرت صاحب قبلہ حضور تشریف لے کے آئے تے مینوں فرمان لگے بابا بلے شاہ نے کی فرمایا پھر آکھیں ذرا میں پھر پڑھیا پھر فرمان لگے پھر پڑھ بار بار 15-20 منٹ تک میرے کو لگاتار پڑھا کے حضرت صاحب قبلہ نے اس ویلے مائک پھڑ کے فرمایا جڑے موجود ہو سن لو جڑے نہیں آئے انہوں نے دس دیا جی کہ پیر کبیر علی شاہ چورا شریف والے فرما گئے نے کہ اس میرے پتر نو بڑے تھوڑے زمانے دنیا ویکھے ممبر رسول تے بیٹھا واللہ باللہ تاللہ قسم اٹھا کے کہنا کہ اس دن تو بعد منوں نہیں پتہ لگا پھر کہ کیویں زمانہ میرے نال پیار کر دے کیویں زمانہ مینوں جان دے بس سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ اوہو یہ پکی خبر ہے سانو میں گواما ان واقعات دا اور ممبر رسول تے بہ کے راوی بھی میں ماں گواہ بھی ان واقعات دا میں ماں اور میرا پنڈ اور میرا زمانہ گواہ اور عدالت گڑھ دے بے شمار لوگ اس دن دے گواہ نے جدو میرے والد گرامی دا تو 3-4 سال پہلے عرس مبارک سی اور لوگوں نے یاد ہے کہ میری والدہ اتنی شدید بیمار سن کہ آپ دے والدہ صاحبہ دے گردے بالکل ڈاکٹران کہہ کے ختم ہو چکے 17 دن گزر سک چکے سن پیشاب بھی بند میری والدہ دا جسم سج کے اور پھل کے اتنا بڑا ہو گیا ڈاکٹران نے اسے ہی رات آکھیا سی کہ واپس لے جاؤ آج آخری رات ہے ساڑھے کل کوئی علاج نہیں عرس مبارک ہو گیا تے رات نو قبلہ صاحب زادہ صاحب تشریف لے آئے والدہ صاحبہ نے دم فرمایا صبح میں لاہور لے کے گیا ڈاکٹر آکھیا سی کہ اگر یہ بے ہوش ہو گئے تے ہوش نہیں آوے گا پھر آخری ویلے لاہور تو واپسی تے والدہ بے ہوش بھی ہو گئی میں رو رہا سا ڈرائیونگ بھی کر رہا امن آباد جدو ٹول پلازے تے آیا تے اچانک میں نو بابے دی یاد ہے تے میں روندیا ڈرائیونگ کر دیا اچھی آواز نہ رو کے ایڈے لاج پالو تے اج کدے پہنچ جاؤ نا لوگ زمانہ گواہ کہ میرے گھر چ لوگا دا میلہ لگا سی کہ ماں انہاں دی فوت ہو چکی ہے میرے بڑے بھائی بھی باروں آ چکے میری باجی ہمشیرہ بھی باروں تشریف برد ملک تو لے کے آ گیا آخری ویلہ سی سانس اٹک چکی سی کوئی زندگی دی امید نہیں تے میں ڈرائیونگ کر دیا اچھی آواز نہ لکھیا ایڈے لاج پالو چورے والے پہنچو میری مدد لو رب کعبہ دی قسم اج الفاظ میرے منہ چ سن تے امی اٹھ کے بیٹھ گئے تے کہنے لگے مینوں پیشاب آیا ہے آج بھی الحمدللہ سالاں گزر گئے نے جاؤ میری والدہ الحمدللہ آج بھی حیات نے اور صحت تندرستی والے نے اور بالکل حیات نے صبح آج بھی ڈاکٹر مدر صاحب کی والے صبح جا کے جدو میں رپورٹ رکھی تے کہنے لگے میرے ڈاکٹری دے کیریئر چ پہلا واقعہ کوئی معجزہ ہویا ایک کسی دی کرامت میں اج تک اس سٹیج تو کسی نے واپس آندیا نہیں ویکھیا میں نہیں ویکھی کسی نے واپس آندیا میں کہا ڈاکٹر صاحب یہ کچھ نہیں یہ بس میرے سائیں دی نگاہ دا کمال ہے یہ میرے کریمہ دا کرم ہے اج لوگ میرا نام چھوڑ کے پوچھتے ہیں اسی صاحب نام کتھوں لیا یہ عزتہ کتھوں لیا ایڈی چھوٹی عمر دے اندر تو سا اتنا نام کمایا جڑا لوگاں نو ساری عمر چٹے والاں چ جا کے نہیں ملدا وجہ کی او میں دس جاواں تحدیث نعمت دے طور تے ذکر لگا میں اپنے حضور سائیں دی بارگاہ ایک دن لاہور حاضر ہویا آج بھی انشاءاللہ جمعہ تو بعد میں حاضری ہے میری سائیں قبول فرما لیں اس طرح عام دنہ بچ حاضری سی تے میں کوئی مہینے 2 مہینے دے بعد گیا تے حضرت صاحب قبلہ حضور میرے والے ویکھ کے فرمان لگے اسی بیٹا بڑی دیر بعد آئے تے میں نکما آداب مرشد دا پتہ نہیں سی میں اپنے لباں چ اپنے آپ نو بڑا خطیب تے مولوی سمجھدا سا میں اپنے آپ نو بڑا مقرر سمجھدا سا لوگ میری بڑی عزت کردے نے تے ہورے میری آواز دے دیوانے نے میرے علم دے دیوانے نے میری لوگ خطابت دے ہورے دیوانے نے تے میرے لباں چ نکل گئے میں کہا جی بزی بڑا سا مصروف بڑا سا اس واسطے نہیں آ سکیا تے سائیں اے انج کر کے میرے ول ویکھے تے فرمان لگے جدو ویلا ہوویں پھر آ جائیں جدو ویلا ہوویں پھر آ جائیں
یقین کرو ممبر رسول تے بیٹھا رب کعبہ دی قسم میں قدم بوسی کر کے جدو آستانے تو باہر آیا تو مینوں انج لگدا سی زمانے وچ مینوں جاندا ہی کوئی نہیں، کوئی میرے نال سلام نہیں لیندا۔ میں گھر آیا تو مینوں گھر والے نہیں سن پہچان دے، میں باہر گلی وچ نکلدا سا پتہ ہی نہیں کون حافظ عمران آسی، وہ جڑا پروگراماں دیاں تے جلسیاں دیاں ڈائریاں بھر کے بیٹھا ہوندا سی نا عمران آسی، انج ویلا ہو کے گھر بیٹھا سی کہ پتہ ہی کسے نوں نہیں کہ کون عمران آسی۔ 2 مہینے بعد جدو خبر ملی تے میں محسوس ہویا، پھر میں سائیاں دی بارگاہ چ انہاں کرم فرمایا تے میں گیا، اج میں قدم ہی رکھیا تے سائیں ویکھ کے فرمان لگے ویلا ہویا کہ نہیں، اس ویلے میں قدماں تے سر رکھیا تے عرض کیتی سونیا سارا ہی ویلا ہو کے آ گیا، اپنے قدماں چ رکھ لے۔ وہ کسے آکھیا سی نا سائیں تیری روٹھ سے میرا آدر کرے نہ کو، سائیں تیری روٹھ سے میرا آدر کرے نہ کو، در در کریں سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو، در در کریں سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو، میں اپنے بابے دی زندہ کرامت ایک کرم جے چورا شریف دے بابے دا جدی نگاہ کرم نے کسے نو کتو شریف دا تاجدار بنایا ہے، کسے نو علی پور دا تاجدار بنایا ہے، کسے نو باولی شریف دا تاجدار بنایا ہے، کسے نو او حضرت خواجہ خان عالم بنایا تے کسے پیر چنن شاہ آلو مہار بھی بنایا۔ میں اسے ہی بابے دے خاندان دا خاندانی غلام ہاں، میں جدی پشتی غلام ہوں اس خاندان دا، میری نسلہ بھی سائیں قبول فرمان۔ عارف کری رحمت اللہ علیہ نے ہمیں نہیں فرمایا قلب میرے تے اے جندرا بجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا دلو لگے دل میں۔ کہتے بابا چورے والے نا حضرت بابا جی جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ کے دن صبح گھروں باہر نکلے تھے، کتے دے بھونکن دی آواز آوے، فرمائے کتا کتھوں آئے؟ از کی تیلاج پال تو آڑے صاحب رات چورا شریف تو آئے نے تھے پیر محمد شفیع رحمت اللہ علیہ چورا شریف والے کو چورا شریف جو کتا رکھوالی نہیں لے کے آئے، آپ دی کفیت بڑھ گئی تو فرمایا دوڑ کے غلام نو فرمایا پتر نو فرمایا چک اس کتے نو، انہیں چورا شریف چھڑ کے آگیا۔ عرض کی تھی بابا جی وجہ کیے کہ فرمایا میرے پیر دی گلیاں دا کتا ہے، جماعت علی دیا گلیاں سے قابل نہیں کہ میرے پیر دیا گلیاں دا کتا ہے پھرے اوتھے چھاڑے آؤ، کدھرے میریاں گلیاں دا کو بندہ میرے پیر دی گلی دے کتے نو جھڑک نہ مار دے، یہ دی بھی ادبی نہ ہو جائے۔ یہ تے کو پوچھے عاشقاں کو نو ایویں نہیں ہو مدینہ دے کتیاں دا بھی ادب کر دے رہے۔ جدو آپ یقین کرو کتا چھوڑ کے آئے نا چورا شریف دے سارے پیران نظام کٹھے ہو گئے کہ آپ نے خادمین نو فرمایا کہ جدو جاؤ نا علی پور سیدہ تے جا کے پیر جماعت علی شاہ صاحب نو فرمایا جے کہ تو چورا شریف دی گلی دا ادب کیتا ہے جا مدینے دے غلام قیامت تک تیرا غلام بن کے رہن گے۔ پھر وہ جماعت علی شاہ صاحب جنہاں نو عرب دے لوگاں بھی ابو العرب آکھیا، عرباں دا باپ، وجہ کی سی عرباں نے انہاں دا ادب کیتا، کیوں کہ انہاں نے پیر دی گلی دے کتے دا ادب کیتا۔ پھر عربیاں نے انہاں دے احترام کیتے۔ نوجوانوں اللہ کریم دی بارگاہ جا کے تے دعائے اللہ ساڈی حاضری قبول فرمائے، حضور بابا جی سرکار اور میرے سائیاں دا فیض اللہ انہیں سلامت رکھے، آمین۔ واخر دعوانا الحمد